صاحب نے سونا قرآن پڑھے، عمل دکھیتے ایمان کافی، پہچان عامر ہیدان کافی، امیر ڈگریاں گلین دے ودن قریب کیتے قرآن کافی، خدا دے گھر وچ قرآن مل دے، آخرت دا عامر سامان مل دے، شان کہیں جا وکم دا کوئی نہیں، نبی دے بوہے تو شان مل دے۔ جناب حافظ ملک حاجی منظور احمد صاحب بسم اللہ سرانی لجپال دی دربار دی ہر ہفتے حاضری دن دے تھا دعوت لے کے ہیں، کافی دوستوں کو اللہ انہاں کو سلامت رکھے۔ ہائی صاحب سونے فرمان سونے نبی دا پڑھ کے میرے مسلک دے عظیم خطیب الاسلام خطیب نکتہ دان حضرت علامہ مولانا بھائی فاروق الحسن قادری صاحب ماشاءاللہ جنہاں دا آواز بھی خوبصورت ہے جنہاں دا انداز بھی خوبصورت ہے۔ سونے نبی دا میٹھا فرمانے سرکار نے فرمایا ذکر اللہ اذا تقرر فی اللسان اذا تقرر فی القلب۔ سرکار نے فرمایا جس ٹائم بندے دی زبان تے اللہ دا ذکر راسخ تے پکا تھی بنے، زبان بھاویں بند رہے، دل اللہ اللہ کرندہ رہے دے۔ نعرے دی گونج اندر حضرت دا استقبال کرو، حضرت کو پتہ چلے جو سرکار دے دیوانے تھکے نہیں بیٹھے، سونے نبی دے عشق وچ پکے بیٹھے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ تاجدار ختم نبوت